السلام علیکم دوستو، کی حال چال آ؟ ایہہ دیکھ لو جی، اج تہانوں فائبر دا جوڑ لان دا طریقہ دس رہے آں۔ تے کئیاں بندیاں نوں فائبر دا وی نہیں پتا ہونا تے پتا سانوں وی نہیں ہیگا۔ ایہہ نیٹ والی فائبر، ایہنوں شاید کی کہندے آ؟ فائبر ای کہندے آ۔ ایہہ جی مشین آ، جیہدے نال، صرف اس مشین دے نال ای ایہدا جوڑ لگ سکدا۔ جوڑ لگ گیا وا۔ رہندا کوئی جوڑ لاؤن والا؟ ہاں، رہندا۔ اچھا، چلو تہانوں اک جوڑ اسیں لائیو دکھاؤندے آں۔ بہت بریک تار ہوندی اے، جیہڑی عام اکھ نال تقریباً صحیح، بالکل ٹھیک اکھ ہووے نا جیہدی، اوہنوں صحیح نظر آؤندی اے۔ اوہ کٹر آ۔ کلیور۔ کلیور؟ ہاں۔ اوہنوں کہندے آ جی کلیور۔ اوہدے نال صرف اس تار دی کٹنگ ہوندی آ۔ اس تار دی کٹنگ جیہڑی ہوئے گی، اوہی ایہہ مشین ایکسیپٹ کرے گی۔ ایہہ جی کٹنگ ہو گئی اے ایہدی۔ واہ جی واہ، کیا جدید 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 دور آ ہے۔ اک جوڑ لان واسطے کنا کھپنا پے رہیا۔ اس تے LCD لگی ہوئی اے، جیہڑا نا کلیئر کردی اے کہ ہاں جی، کنکشن بالکل فٹ ہو گیا یا نہیں۔ ہاں، بالکل۔ اوہ وی تہانوں اسیں دکھانے آں، کیونکہ اسیں ایہہ رات نوں ویڈیو بنا رہے آں، لائٹ ضروری آ۔ کدھر اوئے؟ او جوان، اج آپی نائی کول جا کے بال اس دے وچ کوئی کیمیکل ہوندا تار دے وچ، جیہڑا نا کہ جیل ہوندی اے اس وچ۔ اوہ نا، اوہ تار کٹنگ ہوئی اے نا، اس دیکھو ایہدے وچوں تھوڑی تھوڑی نکل رہی اے، لیکن ایہہ ہوندا نقصان دہ اے، بڑا زہر ہوندا اے اک قسم دا۔ ایہہ تاں اس طرح اس توں ڈر رہے آ، مینوں لگدا ایہدا کیمیکل کوئی بہتا خطرناک ہوندا، جیہڑا ایہنوں نا ہتھ لان توں ڈردے آ۔ واہ جی واہ، لو جی، جوڑ بن گئے ہیں، کٹ ہو گئی تار۔ ایہہ جی ہن ایتھے میں دوسری سائیڈ توں ہوندا، LCD والی سائیڈ توں۔ ایہہ جی لگ گیا جی، ایہہ دیکھ لو جی۔ ایہہ جس ٹائم جوڑ فائنل ہوئے گا تے فیر ای ایہہ دسے گی، ہاں جی، جوڑ تہاڈا لگ گیا۔ اگر نہیں ہوئے گا تے ایہہ جوڑ جی ہو گیا، نہیں لگا۔ ایہہ دیکھو، مسئلہ آ رہیا نا، ببلنگ آ گئی۔ نہیں آ رہیا۔ ایہہ دوبارہ لگے گا، ایہدی کٹنگ دوبارہ ہوئے گی۔ کٹنگ دوبارہ۔ ایہہ جی دوبارہ کٹنی پے رہی اے، کیونکہ کوئی مسٹیک ہو گئی اے استاد کولوں۔ منہ نہیں بنیا۔ ایہدی کٹنگ صحیح نہیں ہوئی، اس وجہ توں دیکھ لو، ایہدی کٹنگ بالکل کوئی نہ کوئی مسئلہ آیا کٹنگ دے وچ تے ایہنے مشین نے ایکسیپٹ ای نہیں کیتی ہیگی۔ ایہہ دوبارہ کٹنگ کردے آں۔ اسیں ایہدی کٹنگ کردے آں۔ تسیں جلدی جلدی ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، جیہڑے نویں ویورز آئے آ ساڈے۔ اچھا، ایہہ دوناں دے کرنے پین گے، اوہ پارلی دی وی کٹنگ کرنی پئے گی۔ ہاں۔ ایہہ دوناں تاراں دا دوبارہ جوڑ دی دوبارہ کٹنگ کرنی پینی آ۔ ایہدی تار ویسے وی بہت بہت ای بریک ہوندی آ۔ ہاں، تار ای۔ لیکن ہاں، ایہدے مضبوط ہے ایہہ۔ ایہدی سیفٹی واسطے نا اندرلی سائیڈ تے، تاراں دی اندرلی سائیڈ تے لوہے دی تار لگی ہوندی آ، جیہڑی کہ عام پلاس نال، لوکل پلاس نال نہیں کٹی جاندی۔ ایہہ جی کٹر۔ ایہہ کنے دی آئی سی مشین شادے؟ 280۔ 2,80,000۔ جنہاں دے نیٹ بند آ، اوہ آ گئے ایدھر۔ تیرا نیٹ نہیں چل رہیا؟ نہیں چل رہیا۔ نہیں چلدا پیا؟ سر تے کی ہویا؟ سٹ لگ گئی؟ اوہو، اللہ صحت دیوے۔ چلو، آہ نیٹ تہاڈا ہو رہیا آ۔ ایہہ دوبارہ جوڑ لگ گیا جی۔ لگ جا، ایہہ لے جی، لگ گیا، ہو گیا جی۔ دیکھیے پبلک آئی ہے کہ ایہہ جوڑ ہو گیا فائنل۔ چلا گیا۔ اس توں بعد، جوڑ لان توں بعد ایہنوں میرے خیال جوڑ کلوز کرنا ہوندا سیفٹی واسطے نا۔ ایہدے اک ہوندی آ پن جی، تہانوں دکھاندے آں ایہہ چیز، ایہہ جوڑ نوں کردی آ مضبوط۔ اوہ وی تہانوں دس دے اسیں کس طرح کردے۔ ایہنوں کی کہندے آ؟ Heat sleeve. Bat sleeve? Heat, heat sleeve. Heat sleeve. اگلی تاں کڈھی نہیں پئی آ۔ ایہہ ہیٹ سلیو اے جی، ایہہ ہیٹ سلیپ۔ Heat sleep. ایہہ نا، ایہہ تقریباً میرا خیال اے جوڑ دے اتے کر کے نا ایہنوں اس طرح دیکھ رہے آں تسیں۔ تے بالکل گرم ہو کے نا ایہہ چپک جائے گی تار دے نال، جوڑ نوں نا سیف کر لئے گی۔ ایدھر بنا، ایدھر۔ ہاں، دیکھو، دیکھو جی۔ دیکھو جی، نیٹ دی وجہ توں کہندا میں سر کندھاں چ ماردا رہیا۔ نیٹ نہیں چلیا۔ نیٹ نہیں چلیا، ہن چل جائے گا۔ نیٹ ایسا نشہ آ، نیٹ ایسا نشہ۔ ایہہ دیکھو جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایہنوں ایدھر چمک کے لیا نا۔ تہانوں چھتر کاہتوں پئے اج؟ چھتر تہانوں کاہتوں پئے؟ اوئے، نیٹ دی وجہ توں پئے۔ نیٹ توں نہیں پئے۔ اوئے، پچھوں پیا۔ تہاڈی کرتوتاں ہی چنگیاں۔ ایہہ پچھوں پھٹیا ہویا سر، اوئے ہوئے۔ ماردے گندی جگہ تے۔ غلط گل نہیں کرنی بئی، غلط گل نہیں کرنی، ویڈیو بن رہی اے۔ جوڑ لگ گیا شادے؟ ایدھر آ۔ چل گیا۔ چھاں تے آ۔ ایہہ جی، کداں لگیا؟ کلیئر ہو گیا، اسیں ہن چیک کردے آں جو۔ چھاں تے آ۔ اوئے ہیلو، اوئے رات نوں 9 وجے کیہڑی چھاں ہوندی آ؟ ہن دیکھیں۔ او پلی چھڈ دے، پلی۔ او توں پلی چک کے کتھے جا رہیا ہیں؟ چوری پٹھے لین۔ چورا چھڈ پٹھے وڈھے توں۔ تیرے نال بندے گئے آ توں۔ میں دو بندے بھیجے۔ گال نہیں، گال نہیں۔ ہتھ نہیں پھیرنا۔ ہتھ نہیں پھیرنا۔ پیسے دے، ہیلو، پیسے دے، تینوں ہتھ پھیرن دے گا۔ ہاں، کڈھ۔ کڈھو۔ دینا ہی 200 مینوں، میرے کول توں دینے۔ لکھیا آ تیرا۔ کیہڑا 200؟ کیہڑا توں بھین چو جمع دے وچ زیادہ لکھیا ایتھے؟ مینوں نہیں پتا۔ اچھا، اچھا۔ یار لڑو نہیں، جلدی جلدی دسو۔ ایہہ کیوں پئے؟ ایہہ توں اپنی نیٹ بند سیگا، تہاڈی بھین نے کہیا وی نیٹ چلوا۔ نیٹ چلا۔ اوہنے نا ماری لت۔ ایہہ لو جی، مینوں لگدا جوڑ ایہدے گئے رل مل، کیونکہ ایہدے اس تے تقریباً 15 توں 20 کنکشن تاں ہونے آ، اک محلے دے آ اس تے۔ آ گیا۔ ہیلو، اج جیجے جی نوں پچھ کی ہویا۔ نالے کہندے سر تے لگیا، تے پٹیاں لینا۔ پٹی۔ اے سدھی دسیں، ایہہ کتھے لگی سٹ؟ سلام۔ ہیلو، کتھوں لگی؟ لگی آ۔ ہاں، ہن لگا نہیں؟ اوئے مال تے ویچنے۔ ہیں؟ اوئے نومی کہندا۔ تے یار، ایہہ اگے کیتی سی بوتل چ بند، ہن بوتل کڈھ دینی شاید۔ بوتل دی وجہ توں نا ایہناں دا جوڑ وغیرہ ٹٹ جاندا سی۔ ایہہ ڈبی میرے خیال ایہناں نے لئی آ، سپیشل ایہدے واسطے ہی بنوائی آ۔ بنوائی آ جاں ہیگی ایہدی آ؟ ایہدی آ، ایہدے واسطے ہی ہوندی آ نا۔ چلو ایہہ یار ٹھیک اے، ایہدی سیفٹی رہندی آ کافی۔ ایہہ دیکھ لو، اینے بندیاں دا نیٹ بند ہویا تے دیکھ لو کنے جنے آن کے نیٹ والے دے سر تے بیٹھے آ۔ چنگا نشہ اے نیٹ دا، ہیں۔ جلدی کر وئی، جلدی۔ تے فیر میں تینوں دساں گا، اوہ ٹریکٹر ویچنا سر۔ موری کدھر گئی؟ ایہہ تقریباً اگے تاں نہیں یار، ایہہ کتھے ڈبیاں وی لائیاں ہنا، ہن شروع کیتیاں تسیں؟ اگے تاں اوہ دیسی جگاڑ ہی سی بوتلاں والا۔ ڈکٹ۔ ڈکٹ۔ ایہنوں ڈکٹ کہندے آ؟ اس ڈبی نوں ڈکٹ کہندے آ؟ ڈکٹ۔ ایہہ ویسے بہتر اے، ایہدے وچ نا آہ سارے جوڑ جیہڑے ہیگے آ نا، ایہہ سیف رہندے آ۔ کیونکہ اگے بوتل دے وچ سی تے ڈیلی آن کے نا ایہہ کوئی نہ کوئی جوڑ ایہناں نوں لانا پیندا سیگا۔ پہلی دفعہ مینوں لگدا اس ڈبی دا یوز، ڈکٹ the use کر رہیا وا، اس لئی ایہنوں اجے پتہ نہیں لگ رہیا۔ اس طرح ہی آ نا، نویں نویں آ نا، ہو جان گے۔ اے آ پھڑ۔ پھڑ اوئے، تھک گیا؟ میری روٹی بند کرانا گھروں۔ روٹی لبھ جائے گی، خیر اے یار، شکر اے میں کھا لئی آ۔ چل گیا، ٹوٹا لگدا اک واری۔ اس طرح ہن توں ڈبی بند کریں گا، کوئی تار ایداں مسئلہ بنے گا تاں نہیں؟ اک ہور تار ٹٹی اے۔ دیکھو، اینی بریک تار آ، پتہ ہی نہیں لگدا وی کیہڑی ٹٹی اے تے کیہڑی رہی ہوئی آ۔ ٹٹی ہوئی اے۔ ٹٹی ہوئی کیہڑی آ، ایہہ نہیں پتہ۔ آ پھڑ یار۔ چیک کرنا پینا وی کیہدا نیٹ بند اے، تاں ہی ایہناں نوں پتہ لگے گا۔ اچھا دوستو، تہانوں جوڑ لاؤن دا طریقہ دا پتہ لگ گیا ہونا۔ مشین وی تسیں دیکھ لئی آ، کٹر وی دیکھ لیا وا۔ تے باقی نیکسٹ ویڈیو لئی اللہ حافظ، کیونکہ اسیں تسلی نال جوڑ لا لئیے۔ ویڈیو بناؤندے رہے تاں جوڑ شاید نہ ہی لگے۔